محترم بھائی احمد صاحب تشریف لائیں میرے پاس. جاگ دیو ماشاءاللہ سارے ہی بیٹھو گے دس منٹ انشاءاللہ. الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفا. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. الله صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. رب اغفر وارحم وانت خير الراحمين. اما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. تمام تعریفات تکبیرات تسبیحات تمہید و تمجید الہ العالمین رب العالمین اللہ احکم الحاکمین واسطے ہے.
جو اللہ اکیلا ہی ساری کائنات دا حاجت روا مشکل کشا گنج بخش غوث دستگیر علا کل شیئن قدیر اللہ تو علاوہ کائنات اندر کوئی ایک ذرے دا بھی مالک اور مختار نہیں بے شمار انگنت لا تعداد رد و سلام امام الانبیاء سید الانبیاء امام المرسلین خاتم النبیین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی مقدس مطہر منور اور پاکیزہ ذات گرامی واسطے تسی احباب بڑی ہی دیر تو تشریف فرماؤ تے لگدا ہے مولویوں کولوں اک گئے ہو انجی نا تھک گئے ہو کہ اک گئے ہو جاگدے ہو ماشاء اللہ ہاتھ چکو کا جڑے پریشان تے تنگ بیٹھے ہو چلو خیر ہے ہن توجہ میرے حال کر میں بس دو چار گلاں عرض کرنیاں نے لمبی گفتگو نہیں کراں گا دعا فرماؤ جنہاں میرے بھائیاں نے اس پروگرام دا انعقاد فرمایا اللہ قبول فرما اللہ تہاڈی تشریف آوری اللہ میری حاضری بھی قبول فرما میرے محترم بھائی سر احمد تبسم صاحب تشریف لے آئے نے اللہ انہاں دا آنا بھی مبارک فرما قرآن پاک دی ایک آیت پاک دا آخری حصہ میں تلاوت کیتا اللہ فرما رہے نے دنیا والو خبردار دلاں نوں سکون ملدا ہے تو اللہ دے ذکر نال ملدا ہے اس دور اندر جدے اندر میں اور تسی اج زندگی گزار رہے ہاں نا ہر بندہ ہی تانوں پریشان ملے گا جنہاں کول پیسہ مال دولت نہیں وہ تے بیچارے پریشان ہے نہیں ہیں لیکن جنہاں کول پیسہ بھی ہے دولت بھی ہے مال بھی ہے وہ بھی پریشان نظر آ رہا ہے جنہاں کول اولاد کوئی نہیں وہ بھی پریشان نے تے جنہاں دی ہے نہیں تو کسی بابے کو پوچھ کے ویکھو نا تانوں وہ بھی پریشان نظر آئے گا کوئی بیماریاں تو تنگ کوئی اپنی روزی روٹی دی وجہ تو پریشان ہے پھر اسی نا اپنی مرضی دے فارمولے بنائے نے اپنی پریشانیاں دور کرن واسطے کوئی موبائل دا استعمال کردا چلو جی میں سے دھیانے لگا رہا گا کوئی چائے والے ہوٹل تلاش کرتا کوئی بازار کوئی پارک تلاش کرتا لیکن جو اللہ نے مینو اور تانو حل عطا فرمایا نا نہ پریشانیاں دا او ذرا قرآن سنیے اللہ کی فرما رہا ہے فرمایا اللہ بذکر اللہ تطمئن القلوب فرمایا لوگو خبردار خبردار دلانو سکون ملدا تو اللہ دے ذکر نال ملدا ہے کیویں ملدا اچھی بولو فرمایا اللہ بذکر اللہ تطمئن القلوب فرمایا لوگو دلانو قرار ملے گا دلانو سکون ملے گا
اگر چانا تیریاں پریشانیاں دور ہو جال اگر چانا تیرے غم دور ہو جال اگر چانا تیریاں مصیبتاں دور ہو جال آ حال میرے اللہ پاک نے بیان فرمایا فرمایا بذکر اللہ تطمئن القلوب اللہ دے ذکر نال جڑ جا اللہ تیرے غم بولو بولو اللہ دے ذکر نال جڑ جا اللہ تیریاں پریشانیاں دور فرما دین گے اللہ دے ذکر نال جڑ جا اللہ تیریاں مصیبتاں دور فرما دین گے او توجہ کرنا اللہ تیرا ذکر کس طرح کرنا ہے اللہ پاک دے قرآن نے فرمایا فرمایا انا نحن نزل الذكر وإنا له لحافظون فرمایا میں اس ذکر نو آسمان تو اتارے ایدیاں حفاظتا میں کرن والا یارو اللہ فرما رہا القرآن اللہ دا بولو بولو یار کوئی نہیں انشاءاللہ نہ خرچہ ہوندا ہے نہ پرچہ ہوندا ہے قرآن اللہ دا فرمایا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اوے میں قرآن اتارے ذکر اتارے ایدیاں حفاظتاں بھی میں کرن والا معلوم ہویا قرآن اللہ دا کہہ دیو قرآن اللہ دا ذکر ہے نا اور سننا ایک ہور مقام اللہ پاک دے قرآن دا اللہ دے نبی جناب موسیٰ کلیم اللہ اپنی اہلیہ دے نال آ رہل اپنی زوجہ دے نال آ رہل اپنی بیوی دے نال آ رہل یارو رات دا اندھیرا اللہ دے نبی اپنی بیوی دے نال نے تے دوروں جناب موسیٰ کلیم نو اگ نظر آئی تے اپنی بیوی نو فرما رہن فرمایا فقال لی اہلیم قصو انی آنست نارا فرمایا تسی ٹھہرو میں اتھو اگ لیا بیوی نو ٹھہرایا آپ اللہ دے نبی کی لین چلے گئے فرمایا نالے میں اگ لیا نالے رستہ پچھا وہاں تے جناب موسیٰ کلیم اگ والی جگہ تے پہنچ گئے آواز آئی فرمایا فخلا نالے انکا بالواد المقدس تو فرمایا آن والیا اپنیا جتیاں پچھے ہی اتار کے آنا فخلا نالیگا اپنیا جتیاں پچھے ہی اتار کے آج انکا بالواد المقدس تو آ موسیٰ تو جس جگہ تے آ رہے ہیں اے بڑی برکت والی جگہ ہے جتیاں اتار کے آج یہ جگہ او دو جتیاں نو خطرہ بولو ہن اگے رکھو مولوی جی نماز نہیں ہندی پیچھے رکھو تے سلام تو بعد مولوی جی ہاں جی نا فرمایا جناب موسیٰ کلیم اللہ انکا بالواد المقدس تو توجہ میرے ول کرنا جناب موسیٰ حیران ہو گئے اللہ دے نبی پریشان ہو گئے یارو میں تے اگ لین آیا اے مینو آوازاں دین والا کون ہے فرمایا آوازاں دین والا آوازاں دیندا فرمایا اننی انا اللہ لا الہ الا انا
فعبدني وآقم الصلاة لذكري. جناب موسى حیران کھڑے نے اللہ پاک آواز دے رہے فرمایا میرے موسیٰ اننی ان اللہ میں ہاں تیرا اللہ. موسیٰ آگ لین گئے اگوں رب مل گیا اننی ان اللہ ہن اللہ اپنا تار بھی کروا رہے فرمایا لا الہ الا انا فعبدنی. موسیٰ میرے تو علاوہ کسے دی عبادت بولو او کہہ دیو اللہ تو علاوہ کسے دی عبادت اللہ تو علاوہ کسے دا سجدہ کوئی نہیں اللہ تو علاوہ کسے نو رکوع کوئی نہیں اللہ تو علاوہ کسے دا قیام کوئی نہیں. آپ قرآن اعلان فرما رہے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. فرمایا سونے اپنی زبان تو اعلان کر دیو اللہ دے نبی تے ساری کائنات دے امام اللہ دے نبی تے سارے جہان دے سردار. فرمایا میرے محبوب اعلان فرما دیو ان صلاتی میری نماز و نسکی میری قربانی و محیای میری زندگی و مماتی تے میری موت للہ. کدے واسطے اچھی کہہ دیو کدے واسطے اور توجہ کرنا جدو میرے اللہ پاک نے اپنے محبوب نو انج ستا آسمان تو اوپر بلایا کدوں بلایا سی معراج والی رات. او یارو سارا جہان نیچے ساری کائنات نیچے تے آمنا دلال سارے جہان تو اوپر تے رب سامنے پیش ہوئے نا تے میرے محبوب رب سامنے عرض کر رہے فرمایا التحیات للہ والصلوات والطیبات. فرمایا عرض کر دینے اللہ میں دنیا تو آیا تو مینوں ستا آسمان تو اوپر بلایا عند سدرۃ المنتہا عندہا جنۃ المأوی. یارو سدرۃ المنتہا تے بلایا تے میرے محبوب اللہ دے سامنے تحفے پیش کر رہے التحیات للہ والصلوات والطیبات. اللہ میری جسمانی عبادتاں بھی تیرے واسطے اللہ میری روحانی عبادتاں بھی تیرے واسطے اللہ میری مالی عبادتاں بھی. کیوں لا الہ الا انا فعبدنی. فرمایا میرے موسیٰ میرے تو علاوہ کسے دی عبادت نہیں اور جو میں پیغام عرض کرنا چاہنا. فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي. موسیٰ نماز قائم کرنا نماز میرا ذکر ہے قرآن اللہ دا ذکر نماز اچھی کہہ دیو نماز قرآن پڑھے گا اللہ پاک دے قرآن دا فیصلہ. فرمایا بذکر اللہ تطمئن القلوب. یارو نماز پڑھے گا اللہ پاک دے قرآن دا فیصلہ. فرمایا بذکر اللہ تطمئن القلوب. او میں اگے لے کے جاوا یارو میرے محبوب نے فرمایا اے میرا کلمہ پڑھن والیو میری امت والیو افضل الذکر لا الہ الا اللہ و افضل الدعا الحمدللہ. سبحان اللہ
اللہ دے محبوب بندہ سفر اندر اندر اللہ دے نبی بندہ مصروف اندر ہر ویلے تے قرآن سامنے نہیں ہوندا اللہ دے نبی دنیا تے ایسے بھی لوگ نے جنہاں نو قرآن یاد کوئی نہیں اللہ دے نبی ہر ویلے بندہ نماز دی حالت دے اندر نہیں ہوندا میرے محبوب نے فرمایا فرمایا افضل الذکر لا الہ الا اللہ تو لا الہ الا اللہ پڑھدا رہیا کر اللہ نے اس کلمے نو سب تو افضل ذکر بنایا لا الہ اچھی کہہ دیو لا الہ الا اللہ تے سننا میرے محبوب فرما رہے یارو اے جملہ کتنی عظمت والا اے جملہ کتنی فضیلت والا اے جملہ کتنی شان والا میرے محبوب نے فرمایا فرمایا من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم له بها دخل الجنہ وہ چاہدے ہو جنت ملے اے پروگرام سارے دا تے سننا میرے محبوب نے فرمایا من قال لا الہ الا اللہ او یارو جڑا بندہ اپنے سینے چوں دل و دماغ چوں کہہ دے لا الہ پڑھ لو لا الہ الا اللہ اللہ تیرے تو علاوہ الہ کہہ دیو اللہ تیرے تو علاوہ حاجت روا بگڑی بنان والا اللہ اولاداں دین والا رزق دین والا اللہ بیٹیاں بیٹے دین والا لا الہ الا اللہ اللہ کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں فرمایا ابتغاء وجہ اللہ فرمایا اللہ نو راضی کرن واسطے جدا ایمان تے عقیدہ تے زبان دے بول ہول فرمایا ختم لہو بیا اسے عقیدے جملے تے موت آ جائے دخل الجنہ بغیر پاسپورٹ بغیر ویزیو اللہ جنت محلہ دا مالک بنا دے گا سنو یار کتنا اعلی جملہ میرے محبوب نے فرمایا من کان آخر کلام لا الہ الا اللہ دخل الجنہ وہ فرما رہے ہیں جدی موت دا وقت آئے نا تے زبان تے جاری ہو جائے لا الہ الا اللہ دخل الجنہ اے دنیا تو جائے گا اللہ دے واسطے جنت دے دروازے ہی کھول دیں گے چلو میرا موضوع نہیں پھر عرض کراں گا جے زندگی رہی محبوب نے فرمایا افضل ذکر لا الہ اوے پڑھ لو لا الہ نہیں دل کردا تہاڈا پڑھو خزارا لا الہ الا اللہ او میں جو عرض کیتا ہے قرآن اللہ دا نماز اللہ دا لا الہ الا اللہ اللہ دا ذکر او سننا اللہ پاک دا قرآن فرمایا یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون فاذا قضیت الصلاۃ فانتشروا قرآن کہہ رہے اللہ پاک دا
فرمایا لوگو ایمان والو اذا نودیا للصلاة من يوم الجمعة جدو اذان دین والا اذان دے صدا لگان والا صدا دے جمعے دی اذان ہو رہی ہوئے لوگ آواز سنن فرمایا حی علی الصلاة حی علی الصلاة حی علی الفلاح حی علی الفلاح اللہ فرما دینے فاسعوا الى ذكر الله اوے اپنی دکاناں بند کر دیا کر اپنے کاروبار بند کر دیا کر اپنے دفتر فیکٹریاں بند کر دیا کر فاسعوا پھر دوڑ کے آیا کر کادے ول الى ذكر الله جدوں صدا سنو نا یا علی الصلاح ادوں کی کرنا سب کچھ بند کر دیا کر تے دوڑیا کر الی ذکر اللہ اللہ فرما رہا ہے صدا ویلے اذان ویلے ندا ویلے ادوں دوڑیا کر تے اسی کدوں دوڑنے ہاں جدوں مولوی تھک جائے جی نا مولوی صاحب دا گلا بول بول کے پہ جائے مولوی جی تھک جان ادو دوڑنے پہ یار کون چار کو منٹ رہ گئے نے چلو حاضری لگوائی جی نا یارو نانا تو تے قرآن دی مخالفت کر رہے ہیں اللہ فرما رہے ہیں جدوں بلان والا بلائے اذان ہوئے ندا ہوئے ادو دوڑنے ادو چلو بات لمبی نہ ہو جائے میرے محبوب نے فرمایا جڑا اول وقت چاہے گا نا اللہ اسنو اونٹ دی قربانی دا ثواب عطا فرما دا جڑا اس تو بعد اندر آئے اللہ گائے دی قربانی دا ثواب عطا فرما دے فرمایا جڑا اس تو لیٹ ہوندا اللہ بکرے چھترے دی قربانی دا ثواب عطا فرما دے جڑا اس تو لیٹ ہوندا اللہ ایک انڈا صدقہ دے برابر ثواب عطا فرما دے ہن فیصلہ تو کر لے ادھا گھنٹہ پہلے آئے گا اونٹ کتنے دا ہاں کنے دا احمد صاحب فرما رہے نے 3 لاکھ دا چلو 2 دا لا لو 2.5 دا لا لو گائے کنے دی بکرا مل جاندا 25-30 ہزار دین جی نا تے انڈا ہن آپ پہ فیصلہ کر لو بھی صرف ادھا پونا گھنٹہ پہلے آ جاؤ اللہ دے قسمے محبوب دی زبان 3 لاکھ دا ثواب جے مرضی اپنی نال آئے گا تے پھر 20-25 روپیہ دا ثواب ملے گا تینوں او وی اس نو ملے گا جدوں رجسٹر کھلے ہون گے تے میرے محبوب نے فرمایا جدوں خطیب گفتگو شروع کردا اپنا خطبہ شروع کردا اے رجسٹر بھی بس پھر تینوں نہ بس تو اپنی پھر ان سمجھ لے بھائی 2 رکعتاں بچانا نا جمعے دا ثواب تے سننا اللہ فرما رہا فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا فرمایا جدو جمعہ پڑھ لے جمعے دی نماز پڑھ لے چلا جا اپنے دفتر اپنے کاروبار اپنی فیکٹری اپنی دکان کھول لے اگے کی ہے توجہ میرے حال فرماؤ اللہ جمعہ پڑھ لیا ہن اگلا جمعہ ویکھی جائے گی انجی نا ہن اللہ بس ہن کاروبار کران گے ہفتے کو بعد پھر ویکھاں گے مسجد دا چہرہ تے مولوی صاحب دا چہرہ فرمایا نانا وذکر اللہ کثیرا
اے جمعہ پڑھ کے صرف کاروبار نہیں کرنا وذکر اللہ کثیرا کی کرنا پھر بھی اللہ دا ذکر کثرت نال کرنا زیادہ کرنا اللہ کتنا کو کرنا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار فرمایا اللہ تعارف کروا رہا اپنے ولیاں دا تعارف ہو رہا کدا جڑے اللہ دے دوست نے جو اللہ والے نے فرمایا یذکرون اللہ قیاما اے کھڑے نے تے کی کر رہے نے اللہ دا ذکر ہو رہا ہے وقودا اگر بیٹھ جان پھر بھی والا جنوب جے لیٹ جان پھر بھی وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ تے جدوں زمین تے آسمان ول ویکھدن اوہدے انہاں دیاں زباناں چوں نکلدا ربنا ما خلقت هذا باطلا اللہ تو دنیا اندر نہ کوئی شے بھی بیکار تے بے فائدہ پیدا ہی نہیں فرمائی سبحانک اللہ تو پاک کہہ دیو اللہ تو سارے کہہ دیو اللہ تو سبحانک آنکھو نہ ذرا اللہ تو فقینا عذاب النار اللہ تو پاک اللہ سی گناہگار مالکہ تیرے کولوں دعا کرنے اللہ سانو سارے انو جہنم دی اگ کولوں محفوظ فرما کون نے اللہ والے فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا وعلى ربهم یتوکلون مومن کون نے اذا ذکر اللہ جدو اینا دے سامنے اللہ دا ذکر اندہ وجلت قلوبم اینا دے دل بولو بولو اینا دے دل تو رمضان شریف آ رہا ہے نا انشاءاللہ ماشاءاللہ مولوی صاحب تراویاں پڑھا رہے ہونگے قاری صاحب قرآن پڑھ رہے ہونگے جنہاں نوں کار بستر تے نیند نہیں نہ آندی او مسجد چا کے آرام فرما رہے ہونگے ہوندا انج کہ نہیں کیوں حضرت ہوندا کہ نہیں فرمایا انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم اياته زادتهم ايمانا کی کرنا ہے اللہ دا اچھی بولو کی کرنا اللہ دا اللہ دا ذکر کرنا ہے روزے کنے نے روزے تین انتی نے نمازاں تو لگتا ہے میرے طرح تہاڈی ریاضی کمزور ہے کنیاں نے روزے انتی تیس سال بعد نمازاں پنج نے زکات سال بعد صاحب استطاعت فرض حج ساری زندگی دے اندر کنے فرض نے تے یارو جدوں ذکر دی باری آئی اللہ فرما دے نے یا
ايها الذين امنوا اذكروا الله ذكرا كثيرا. فرمایا اے ایمان والو میرا ذکر زیادہ کریا کر. اللہ دے ذکر دی حد دی کوئی نہیں. یہ مطالعہ کرو نا اللہ دے قرآن دا پیغمبر دے فرامین دا صلی اللہ علیہ وسلم. یارو میرے محبوب نے مینو تینو پابند فرمایا. سون ویلے بھی اللہ دا ذکر تے بیدار ہون ویلے بھی, بازار داخل ہون ویلے بھی, گھر داخل ہون ویلے بھی, گھروں نکلن ویلے بھی, روٹی کھان ویلے بھی, جے کھا لئیے تے پھر بھی, پانی دا گلاس منہ لگان تو پہلے بھی, جے پی لیا پھر بھی, اذکر اللہ ذکرا کثیرا وسبح بکرۃ واصیلا. چلو بات مکائیے, جی لگے رہیے تو کئی دن تو کئی راتاں لگ جان گیاں تو تسی سارے ہی تنگ بیٹھے ہو ماشاء اللہ. کی کرنا اللہ دا کی ہوئے گا پھر, ذکر کرو گے کی ہوئے گا. اوئے ہنے کئی باری دسیا کی ہوئے گا. فرمایا اللہ بذکر اللہ تطمئن القلوب. اور سناوا میں آخری بات, بات ختم کریے. اللہ پاک دے قرآن نے فرمایا جے ذکر کریں گا رب دا اللہ سکون عطا فرمان گے, تجھے نہیں کرے گا نا, جے نہیں کرے گا مرضی اپنی کرے گا. سننا اللہ دا قرآن بولدا فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعما قال ربی لم حشرتنی اعما وقد کنت بصیرا. اللہ فرما رہے نے جے تو میرے ذکر تو منہ موڑے گا, ومن اعرض عن ذکری جے میرے ذکر تو منہ موڑے گا, میرا قرآن نہیں پڑھے گا, میرے سامنے سجدہ نہیں کرے گا, زبان میرے ذکر نال تر نہیں کرے گا, جمعے دیاں سستیاں کرے گا. فرمایا فإن له معیشت ضنکا. اللہ کہہ رہا پھر یاد رکھی میں تیری معیشت تنگ کر دیاں گا, تیری روٹی تیری روزی تنگ کر دیاں گا. فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا تینو میں روٹی تو مجبور کر دیاں گا. مولوی جی مہنگائی بڑی ہے, قاری صاحب مہنگائی بڑی ہے, مولوی جی مہنگائی بڑی ہے, حاجی صاحب مہنگائی بڑی ہے. میں اپنی کرتوت تے بھی تے غور کر رہا ہوں, میں اپنی بات کر رہا ہوں, میں اپنے ول بھی تے ویکھاں. اسی نا اے بزرگ تشریف فرما نے انہاں بزرگاں کولو سنیا, گھر اندر ایک کمان والا. کتنے کمان والے؟ ایک کمان والا تے دس کھان والے. کدے دکھ نہیں سی آیا, کدے پریشانیاں نہیں سنائیاں, تے ہن دس کھان والے. کنے کمان والے نے؟ نہیں نہیں, دس کھان والے تے وی کمان والے نے. سجیوں بھی کما دے. جے غلط آکھاں تے پھر دسیا جے مینوں. سجیوں بھی کماند کھبیوں بھی کماند. سمجھ گیا میری بات؟
جڑا پھر کھبیوں کماندا نا او دا نام نے رکھیا اللہ دا بڑا فضل ہے. مولوی جی تنخواہ تے میری 20 گزار ہے پر اتوں جڑی دو نمبر کمائی ہے نا ظالم دی او دا نام اللہ دا فضل رکھیا انا للہ و انا الیہ. یارو سجیوں بھی کماندا کھبیوں بھی کماندا تے پوریاں پھر بھی قرآن کولوں پوچھنا کیوں ایسا ہوندا ہے؟ فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْقُو. اللہ فرمارن میں تیری روٹی اوے بولو تے صحیح میں نو نہ کھوایا جے بولو تے صحیح میں تیری روٹی. اچھا ایتے ہیں نا روٹی میرے محبوب نے فرمایا صحابہ عرض کر دینے اللہ دے پیغمبر فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْقًا ایدہ مطلب کیے میرے محبوب نے فرمایا اللہ ایسے بندے دی قبر تنگ کر دیں گے. دنیا اندر روٹی تو تنگ تے قبر اندر جائے گا گے. فَإِنَّ لَهُ مَعِيشَةً زَنْقًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ عَامًا. فرمایا دنیا تو روٹی تو تنگ جائے گا قبر اندر قبر تنگ ہو جائے گی پھر جدو میدان محشر دے اندر اٹھایا جائے گا اللہ اسنو اندھا کر کے اٹھائے گا. یہ دی اکھا نہیں ہونگیاں نمازاں نہیں سی پڑھدا جمعے دی پرواہ کوئی نہیں قرآن کدے کھول کے نہیں ویکھیا بس گھراں دفتراں دی الماریاں دے اندر برکتاں واسطے رکھیا. فرمایا اللہ نو اندھا کر کے اٹھائے گا تے اللہ پاک دے سامنے چیخو پکار کرے گا قال ربی لما حشرتنی آمو وقد کنت بصیرا. آکھے گا اللہ میں دنیا دے اندر ویکھیا کردا ساں اللہ دنیا دے اندر تے سارا جہان ویکھدا سام اللہ اج میری اکھاں دا نور کوئی نہیں اللہ اج میری اکھاں دی روشنی کوئی نہیں. روئے گا چیخے گا واویلا کرے گا اللہ میں اج کیوں اندھا. سننا اللہ پاک دا جواب آئے گا کالا کزالی کا ات کا آیا تنا فنسیتا و کزالی کل یوم تنسا. اے آخے گلا اج کیوں ہوندا اللہ فرمان گے تو دنیا دے اندر مینو بھلا دتا اج میں تینو بھلا دتا ہے. تے جنو یارو قیامت نو رب بھلا دے گا او دا کوئی سہارا اچھی کہہ دیو کوئی بزرگ سہارا. ہاں ایک ہو آیت سنا دیاں تے بعد ختم کراں. میدان معاشر ہوئے گا اللہ دے قرآن نے فرمایا اے قرآن چھوڑن والے قرآن تو منہ موڑن والے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اللہ فرمان گے میں تینوں بھلا دیتا تینوں چھوڑ دیتا. دوڑے گا اللہ دے نبی شاہ سفارش فرما دے تے اللہ دے نبی خود فرمان گے جنا قرآن نو چھوڑے وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. اللہ دے نبی خود ایسے ظالمہ دے خلاف اللہ دی عدالت دے اندر مقدمہ دائر کروا دینگے. یارو جدے خلاف میرے نبی مقدمہ درج کروا دینگے میدان معاشر دے اندر اندھا ہوئے گا اللہ دا سہارا نہیں بننگے او دا حال کی ہوئے گا وہ کی حال ہوئے گا. یارو آئی دے پروگرام ایک سبق لے کے میں بھی اٹھا تے تسی بھی اٹھو
انشاءاللہ قرآن پڑھنا ہے کہہ دو انشاءاللہ قرآن دا ترجمہ بھی پڑھنا ہے اور قرآن سمجھنا ہے صرف پڑھنا نہیں قرآن پھر انشاءاللہ جو اللہ سمجھتا فرمانا او دے مطابق عمل بھی کرنا انشاءاللہ نمازاں پڑھنیاں نے انشاءاللہ تے جمعے چ کنے بجے ختم ہوندا تہاڈا ڈیڑھ بجے تے آنا ہے ایک بج کے پچی منٹ تے انجی نا شروع ختم ہوندا ساڑھے بارہ شروع ہوندا ادوں تے اسی آنا کہہ رہے نے نہیں آنا آؤ گے نا اول وقت اندر آؤ گے فرمایا لا بذکر اللہ تطمئن القلوب کرنا عمل اللہ دی قسم اللہ دا فیصلہ اللہ دنیا دیاں بہاراں عطا فرمان گے اللہ قبر دیاں بہاراں عطا فرمان گے اللہ میدان محشر دیاں بہاراں عطا فرمان گے میرا اللہ جنت دیاں بہاراں عطا فرمان گے کیونکہ اللہ پاک دے قرآن دا فیصلہ فرمایا بذکر اللہ تطمئن القلوب نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے بس ایک خدا کو یاد ایک خدا کو یاد کرو گے انشاءاللہ اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرمان اللہ اس مسجد نو تا قیامت آباد و شاد فرمان جو میرے بھائی بزرگ دوست اس مسجد دے نال اللہ دے گھراں دے نال پیار کر دنے اللہ انہاں دے گھراں نو بھی آباد و شاد فرمان اللہ پاک اپنی رحمت دے نال محبوب دا کل قیامت والے دن ساتھ نصیب فرمان اللہ جہنم کو آزاد فرما کے اپنی رحمت دنال جنت دے داخل نصیب فرمان وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین سبحان العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین رات بیماراں واسطے دعا فرماؤ پریشان حالاں واسطے دعا فرماؤ جو لوگ فوت ہو گئے انہاں واسطے بھی دعا فرماؤ اللہ سب تے اپنا کرم فرماؤ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان يا حي يا قيوم برحمتك استغيث يا أرحم الراحمين ارحم على حالنا ولا تنظر إلى سوء مالنا اللهم من أحيا أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أذهب الباس رب الناس واشف شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضنا ومرض المسلمين الله كريم جو مسلمان بیمار اپنی رحمت دنال شفاء کاملا عاجلا عطا فرما الله كريم جو مسلمان بیمار مالک اپنی رحمت دنال تمام دیاں تمام بیماریاں شفاء
ساواں دے اندر تبدیل فرما اللہ کریم گناہگار بڑے خطا کار بڑے اللہ گناہ نو معاف فرما اللہ غلطیاں قصور معاف فرما اللہ ساڈے جیسا گناہگار کوئی نہیں اللہ تیرے جیسا مہربان کوئی نہیں اللہ ساں سارے دے چھوٹے بڑے گناہ نو معاف فرما اللہ جو مسلمان پریشان پریشانیاں دور فرما اللہ جو مکروز قرض تو خلاصیاں نصیب فرما اللہ جو بے اولاد اپنی رحمت دے نال نیک پاک اولاد عطا فرما اللہ جنہاں نو اولاداں عطا فرمائیاں نی مولا اپنے ماں باپ دا فرما بردار بنا اللہ کریم دنیا دے اندر جو ماں باپ اپنی اولاد دی وجہ تو پریشان اللہ ماں باپ دیاں پریشانیاں دور فرما اللہ جو مسلمان فوت ہو گئے انہاں دے گناہاں نو معاف فرما اللہ انہاں دیاں غلطیاں قصور معاف فرما اللہ جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے اللہ انہاں ماں باپ دے گناہاں نو معاف فرما اللہ انہاں سارے دیاں قبراں جنت دے باغیچے بنا اللہ جنہاں دے مائی باپ زندہ اللہ ایمان صحت سلامتی والی لمبی عمر عطا فرما اللہ کریم جدوں موت آئے کلمہ نصیب فرما اللہ موت آئے کلمہ نصیب فرما اللہ موت دیاں سختیاں دے کولوں محفوظ فرما اللہ قبر دے عذاباں کولوں محفوظ فرما اللہ میدان محشر دیاں سختیاں کولوں محفوظ فرما اللہ میدان محشر دے اندر پاک پیغمبر دا ساتھ نصیب فرما اللہ پاک پیغمبر دا پڑوس نصیب فرما اللہ اپنے محبوب دے ہتھاں جواب کوثر پینا نصیب فرما اللہ اپنی رحمت دے سائے نصیب فرما اللہ میدان محشر دے اندر اپنی رحمت دے سائے نصیب فرما اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما اللہ بیت اللہ دا طواف نصیب فرما اللہ بیت اللہ دا طواف نصیب فرما اللہ زمزم دے جام نصیب فرما اللہ صفا مروہ دی سائی نصیب فرما اللہ میدان عرفات دی حاضری نصیب فرما اللہ تیرے محبوب پیغمبر دی پاک مسجد مسجد نبوی دے اندر اللہ دل کردہ قیام و رکوع سجود نصیب فرما اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما اللہ جو تیرے بندے کاروبار دی وجہ تو پریشان نے اللہ پریشانیاں دور فرما اللہ جو رزق دی وجہ تو پریشان نے اللہ پریشانیاں دور فرما اللہم انت اللہ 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 لا الہ الا انت انت الغنی ونحن الفقراء اللهم انت الغنی ونحن الفقراء اللهم انت الغنی ونحن الفقراء اللهم انت القوی ونحن الضعفاء رب انی لما انزلت الی من خیر فقیر رب انی لما انزلت الی من خیر فقیر رب ارحمهما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما
رب اغفر وارحم وانت خير الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. ربنا تقبل منا انك انت السميع العليم. وتب علينا انك انت التواب الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين. والحمد لله رب العالمين.